پیڑا اندے بولے آئے اپنی زبان چوں اندے واسے برے الفاظ استعمال کیتے نے الغرض کسی طرح بھی کسی مسلمان تے ظلم یا زیادتی کیتی ہے تے شریعت دا قاعدہ تے قانون اے وے کہ اللہ رب العالمین تے اس دا محبوب وہ اے چاندے نے کہ میرے بندے اللہ رب العالمین فرماندا ہے میرے بندے کہ میری منشا تے میری مرضی اے وے کہ تو دنیا دے وچ جندے تے ظلم یا زیادتی کیتی ہے تے اون دے دروازے تے جا کے اون دے کول معافی منگ لے کیوں جی اسی طرح ہی ہر بندے نوں اس بات دا بخوبی علم ہے بخوبی آگاہ ہے ہمسائے نہ زیادتی ہوئی ہے جتنی چھتی ہو سکتی ہوں تے کول جا کے معافی منگ لو کہ یار میرے کول زیادتی ہوئی ہے میں اللہ دی رضا واسطے میں معافی دے دے تیرا دل دکھ آئے میرے گھر والوں تیرے وال پانی گیا ہے پر نالے دے نال میرے گھر والوں تیرے گھر کوئی چیز گئی ہے مینوں معافی دے دے بچیاں کول غلطی ہو گئی ہے میں تیرے کول معافی منگن آیا بندہ کسی نو بول بیٹھا ہے غصے دے وچ آ کے پتہ نہیں چلیا تے اللہ دے رسول دی مرضی ہے کہ او چاہندے کہ جنی چھیتی ہو سکتا ہے اس بندے کول جا کے معافی مانگ لے گالی دیتی ہے زیادتی ہوئی ہے کسی دا حصہ لے لیا ہے کسی دا کو پیسے میں لین دین میں غلطی ہو گئی ہے اس ویلے شیطان سوار ہو گیا ہے کہ خیر کوئی گا نہیں پیسے آن لینے لیکن بعد وچ آیا ہے تینوں غلطی دا احساس ہویا ہے وہ پیسے لے کے 10 بسستا ان دے کول جا لے پایا میرے بھائی اے پیسے تیرے میرے وال زیادہ آگے نے تے اس واسطے میں یہ رکھنا نہیں چاہتا یہ میری تے جائز نہیں کننا کچھ میں انہاں نال گزارا کر لانگا لیکن کل روز سے قیامت اے مینوں دینے پین گے میں زیادتی دا سوچیا شیطان میرے تے غالب آ گیا اس واسطے اللہ دی رحمت دے نال اللہ نے مینوں سونی توفیق دیتی تے میں اے تیرے پیسے واپس کرنا اے مینوں معافی دے دے تے اے پیسے واپس رکھ لے اسی طرح کوئی بھی کوئی جائیداد دا معاملہ ہے کسی بہن نال کسی بھرا نال او کسی زیادتی ہوئی ہے ان دا کوئی حصہ لے کے 2 فٹ جگہ لے لیے نہ یہ جائز نہیں بلکہ جنی چھیتی ہو سکتی ہے جندے تے جو بھی ظلم یا زیادتی ہوئی ہے تے ان وہ چیز واپس کر کے تے ان دے کول معافی منگو اے شریعت دا قاعدہ تے قانون کہ جنرل زیادتی نافرمانی ہوئی اچھا ہن اے دسو اے تے دنیا دا اصول ہے کہ جندے نال زیادتی کیتی ہے جندی نافرمانی ہوگی ہے تے ان دی دروازے تے چلی جائیے لیکن میرے کریم رب العالمین تے فرماؤ میرے کریم کہ اگر تیری نافرمانی کر لیے تے پھر تیرا دروازہ کیڑا ہے تیری نافرمانی اسی کر لیے گناہ کر لیے صغیر آئے کبیر آئے کوئی بھی گناہ کر لے بیٹھیا تے میرے سونے مالک تے فرما کہ اگر تیری نافرمانی ہوگی پھر تیرا دروازہ کتھے جائیے آیا تیرا گھر بیت اللہ ہے تے مکے پاک چلے جائیے تو معافی دے دے میں گا لیکن خالق کائنات نے قیامت تک واسے دس دیتا ہے کہ اگر دنیا وچ رہندے ہویا کسے تے ظلم یا زیادتی کیتی جے تے ان دے کولو معافی منگ لو چھیتی جا کے تے میں تاڑے تے کرم کر دیواں گا تے جے میری نافرمانی ہوگی تے پھر اللہ رب العالمین مکے نہیں بلا رہا اللہ رب العالمین مکے نہیں بلا رہا بلکہ سونا مالک قرآن دے وچ اعلان کر لیا ہے کہ میرے بندے اگر میری نافرمانی ہوگی ہے تے جتھوں میں معافی دینی جیرے دردوں او میرا مکے بیت اللہ شریف دی آن جو میں تینوں دعوت نہیں دیندہ بلکہ خالق کائنات جتھوں معافی دا سرٹیفکیٹ دیندہ ہے او کیڑی جگہ ہے او میرے تے تیرے آقا دا در انور ہے اچھی بولو سبحان اللہ میرے سونے مالک تیرے محبوب دے شہر مدینہ دا ذکر سن کے جڑا اچھی سبحان اللہ کہے میرے سونے مالک ایسے ہی حج تو فوراً بعد میرے سونے مالک عمرے واسطے مدینہ پاک دی حاضری نصیب فرما دے
جڑا ہور اچھی بولے میرے سونے آقا ان دی خواب اج ہی تشریف لے آن میرے سونے مالک جڑا ہور اچھی بولے میرے سونے مالک ایتھے جاگ دیں سونے آقا دا دیدار عطا فرما دے خلاق کائنات نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا اللہ کے کائنات فرماندائی اگر اپنی جانہ تے ظلم کر لیا جائیں اپنی جانہ تے صغیرہ کبیرہ گناہ جڑی بھی پاپ ہو گئے نے سیاکاریاں کرنیاں نے گناہ کر لینے اپنی جان تے ظلم کر بیٹھائیں میرے رب کریم کی کریے معافی کتھوں لینی نے اے دنیا دا اصول ہے وے جندے تے ظلم کیتا ہے جندہ حق چھینے آئے جندے تے زیادتی کیتی ہے اون دے دروازے تے جا کے معافی منگنی ہے لیکن جو تیری نافرمانی کر لئیے میرے رب کریم کتھے آئیے مکے آئیے فرمایا نام ولو انہم اذ ظلموا انفسہم جاؤکا فرمایا جے اپنی جان تے ظلم کر لے آئی میرے محبوب دے در انور تے آ جائے میرے محبوب دے در انور تے آکے اتھے معافی منگے جدو معافی منگے گا وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ اے میرا محبوب تیری سفارش کر دے گا اے محبوب اے میری بارگاہ اندر کہے گا میرے مولا اندے گناہ نہ ویکھی اے ویکھی امتی میرا ہے اے ویکھی نسبت میری ہے اے ویکھی اندے سینے وچ محبت میری ہے میرا محبوب تیری سفارش کر دے گا وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ جدوں سفارش ہو گئی لَوَجَدُوا اللَّهَ توابا رحیما اے جنہوں سفارش ہو گئی تے میں تیری توبہ قبول کر لوانگا کیونکہ میں بڑی توبہ قبول کرنے والا تو بڑیاں رحمتاں ورسون والا